بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أرسله الله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعة، وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة، وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي.
رب زدني علما رب زدني علما رب زدني علما. قال الله تعالى وتبارك في القرآن المجيد والفرقان الحميد. بسم الله الرحمن الرحيم. فقل تعالوا ندع أبناءنا وأبناءكم ونساءنا ونساءكم وأنفسنا وأنفسكم ثم نبتهل فنجعل لعنة الله على الكاذبين. وقال الله تعالى وتبارك في القرآن المجيد والفرقان الحميد في مقام آخر. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. عن مسور بن مخرمة أن رسول الله صلى الله عليه وسلم قال فاطمة بعينه مني فمن أغضبها أغضبني. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين. یا الہی جب تک میرے بدن میں جان رہے، یا الہی جب تک میرے بدن میں جان رہے، میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے. جدا نام فاطمہ ہے، جدا نام فاطمہ ہے، او حسنین دی ماں ہے. میرے محبوب پیغمبر دی بیٹی فاطمہ الزہرا ہے. اللہ نے سجایا گر فاطمہ بطول دا، اللہ نے سجایا گر فاطمہ بطول دا. رتبہ بدایا اللہ زہرا بطول دا. شیر خدا ہے شوہر بابا رسول ہے، جد ادب دی خاطر اٹھے خود رسول خدا ہے. کیسا شان بدایا اللہ فاطمہ بطول دا، رتبہ بدایا اللہ زہرا بطول دا. ہر قسم دی حمد و ثنا، تعریف، کبریائی، بڑائی، تمہیدات، تمجیدات، تخلیقات، وحدانیت، الوہیت، ربوبیت اللہ وحدہ لا شریک دی ذات واسطے. کروڑہ درود السلام امام الاولین والآخرین، امام المجاہدین والمتقین، امام الحرمین والقبلتین، و امام الحسن والحسین، و امامنا فی الجنہ، کل کائنات سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے. رحمت، بخشش دی دعا آل رسول، اہل بیت، اصحابہ کرام، تابعین اعظام، ائمہ دین، محدثین، بزرگان دین رحمہم اللہ تبارک و اجمعین دے واسطے.
مختصر حمد و ثنا تو بعد گزشتہ جمعہ دے خطبہ تو سیرت سیدہ فاطمہ الزہرا میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی سب تو چھوٹی لاڈلی جنت دی عورتاں دی سردار، کائنات دیاں مومن عورتاں دی سردار سیدہ فاطمہ الزہرا، آپ دا بچپن بڑا خوبصورت گزریا، محبوب پیغمبر دے نال بڑی محبت، آقا دا توحید سکھانا، پھر جوانی دے اندر سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ انہاں دا نکاح ایک روایت دے اندر سیدنا ابو بکر صدیق نے میرے محبوب پیغمبر دے کولوں حضرت فاطمہ دے نکاح دے متعلق پوچھیا، میرے محبوب پیغمبر فرماندے نے جو اللہ دا حکم ہویا۔ سیدنا عمر فاروق نے پوچھیا، میرے محبوب پیغمبر نے ایک ہی جواب دیتا کہ جو میرے اللہ دا حکم ہوئے گا۔ وقت گزرتا گیا، مدینے دے اندر اللہ پاک نے مسلماناں نو بدر دے اندر فتح عطا فرمائی، سیدہ ام کلثوم انتقال کر گئیاں، سیدہ رقیہ دا نکاح ہو گیا۔ میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی آخری سب تو چھوٹی بیٹی سیدہ فاطمہ الزہرا باقی رہ گئیاں۔ حضرت علی المرتضیٰ نے میرے محبوب پیغمبر دے کولوں پوچھا، اللہ دے پیغمبر فاطمہ دے نال نکاح کرنا چاہنا؟ میرے محبوب پیغمبر فرماندے نے، علی نکاح کر دیاں گا لیکن مہر دے اندر تاڑے کول کی چیز موجود ہے؟ سیدہ فاطمہ دے نال نکاح کرنا ہے، مہر دے اندر کچھ نہ کچھ دینا پائے گا۔ حضرت علی فرماندے نے، اللہ دے پیغمبر کوئی چیز موجود نہیں۔ آقا فرماندے نے، گھر دے اندر کوئی ایسی چیز فرمان لگے، اللہ دے پیغمبر گھر دے اندر میرے کول ایک یمنی چادر ہے، بیڑ دی کھال ہے، اور بدر دے موقع تے غنیمت دے اندر ملن والی جڑی زرہ میرے کول موجود ہے۔ آقا فرماندے نے، اے علی زرہ بیچ دیو۔ سید علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ نے 80 درہم دے اندر زرہ نو بیچ دیتا۔ میرے محبوب پیغمبر نے چند صحابہ کرام نو مسجد نبوی دے اندر بلایا، جس دے اندر سید ابو بکر صدیق، حضرت عمر فاروق، حضرت عثمان غنی، حضرت عبد الرحمن بن عوف اور دیگر صحابہ کرام موجود نے۔ آقا علیہ السلام نے ان 80 درہم دے حق مہر دے نال سیدہ فاطمہ الزہرا دا نکاح علی دے نال پڑھا دیتا۔ یہ 2 ہجری یکم ذی الحج دا دن ہے۔ آقا علیہ السلام نے اپنی بیٹی، اپنے لخت جگر سیدہ فاطمہ الزہرا دا نکاح حضرت علی المرتضیٰ دے نال کر دیتا۔ آقا نے بلال نو حکم دیتا، بلال خوشبو لے آئے۔ آقا علیہ السلام نے نکاح کر دیتا۔ اگلا معاملہ کردہ کہ حضرت علی المرتضیٰ کیڑے گھر دے اندر رہن گے۔ سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دی سیرت دے اندر اس بات میں بیان کر چکیا کہ آقا علیہ السلام دے گھر دے اندر پرورش پان والے سیدنا علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ نے آقا علیہ السلام دے کول رہندے نے، آپ دے گھر دے اندر رہندے نے۔ حضرت علی المرتضیٰ دے کول اپنا گھر موجود نہیں۔ آقا علیہ السلام پریشان نے کہ علی نو کیڑا گھر دیتا جائے۔ میرے محبوب پیغمبر دے کول جتنے حجرات موجود نے، ساریاں دے اندر ازواج مطہرات رہندیاں نے، کوئی گھر خالی نہیں۔
حضرت حارثہ بن نعمان جنہاں نے پہلے بھی میرے محبوب پیغمبر نو چند کار ہبہ اور تحفے دے اندر دیتے، سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا آقا علیہ السلام دی پریشانی نو دیکھ کے سیدہ فاطمہ فرماندیاں نے ابا جی کیوں نہ تسی حضرت حارثہ بن نعمان جنہ دے کول مدینے دے اندر بے شمار کر موجود نے، آقا نو فرمان لگیاں اللہ دے پیغمبر جی تسی حارثہ بن نعمان نو کہو تانو ایک کر دے دیں گے۔ آقا علیہ السلام فرمان دے اے فاطمہ میرا دل چاہتا ہے کہ میرے گھر دے قریب تیرا گھر ہوئے، کیونکہ میرے محبوب پیغمبر سفر تے جان سیدہ فاطمہ تو زہرا نو مل کے جان دینے، کسے سفر تو واپسی دے اندر آن اپنے ازواج مطہرات دے کول جان تو پہلے اپنے اصحاب دے نال ملاقات تو پہلے میرے محبوب پیغمبر سیدہ فاطمہ تو زہرا دے نال ملاقات کر دے۔ آقا فرمان دے نے فاطمہ حارثہ بن نعمان نے پہلے میرے تے اتنے احسان کیتے نے، مینوں اس بات دے اندر شرم آندی ہے کہ میں دنیا دے مال دے متعلق حارثہ بن نعمان دے کولوں سوال کرا۔ حضرت حارثہ بن نعمان نو جس وقت اس بات دا پتہ چلیا، حضرت حارثہ بن نعمان اپنے باغ دے اندر موجود نے، دوڑے دوڑے مسجد نبوی دے اندر آندے نے، آ کے میرے محبوب پیغمبر نو سلام کر دینے۔ حضرت حارثہ فرماندے نے اے اللہ دے پیغمبر جی تسی تے ایک مکان دے متعلق سوچ دے ہو، حارثہ بن نعمان دے کول جتنی بھی جائیداد ہے اب خود حارثہ بن نعمان دے اتے تاڑا حق کے حارثہ بن نعمان دی ساری جائیداد نو فروخت کر دیو، حارثہ نو مدینے دے بازاراں دے اندر فروخت کر دیو، اے دے پیسے بھی تسی جتھے چاہو ورت سکدے ہو۔ حضرت حارثہ بن نعمان نے اپنا ایک گھر جڑا محبوب پیغمبر دے کر دے بالکل قریب خالی کروا دیتا، اور چند ماہ تو بعد آقا علیہ السلام نے سیدہ فاطمہ الزہرا نو انہاں دے گھر دی طرف رخصت کر دیتا۔ حضرت علی المرتضیٰ نے ایک بھیڑ ذبح کر کے ادھے گوشت دے نال ولیمہ کیتا، جس وقت سیدہ فاطمہ الزہرا اپنے گھر دے اندر چلے جاندیاں نے تے آقا علیہ السلام حضرت علی دے گھر تے آندے نے، دروازے تے دسترس دیندے نے، پوچھا جاندا آن والا کون ہے؟ آقا علیہ السلام دسدے نے حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا گھر دے اندر موجود نے، حضرت علی گھر دے اندر موجود نے۔ حضرت علی المرتضیٰ دروازہ کھول دے نے، میرے محبوب پیغمبر گھر دے اندر آ جاندے نے۔ آقا علیہ السلام حضرت علی نو دیکھتے نے، حضرت علی آقا علیہ السلام نو بیٹھن دا کہندے نے۔ آقا علیہ السلام نے جہیز دے اندر اپنی سفید اونی چادر اور اذکر کا دنال پڑیا ہویا چمڑے دا ایک سرہانہ اور ایک مشک حضرت فاطمہ نو جہیز دے اندر دیتے۔ آقا علیہ السلام بیٹھ جاندے نے۔ آقا علیہ السلام نے حضرت علی دے کولوں پانی منگوایا، حضرت علی المرتضیٰ مٹی دے پیالے دے اندر پانی لے کے آندے نے۔ آقا علیہ السلام نے اپنے دونوں ہاتھ مبارک اس پانی دے اندر ڈالے، حضرت علی دے سر تے پانی چھڑکیا، حضرت علی دے کندھیاں تے پانی چھڑکیا، حضرت علی دے سینے تے پانی چھڑکیا۔ پھر سیدہ فاطمہ الزہرا نو آواز لگائی، حضرت فاطمہ آہستہ آہستہ قدماں دے نال چل کے آئیاں۔ آقا علیہ السلام نے برکت والا پانی سیدہ فاطمہ دے جسم تے چھڑکاؤ کیتا، اور پھر آقا علیہ السلام فرمان لگے اے میری بیٹی، میں میری پیاری بیٹی فاطمہ، تینوں محسوس ہوئے گا کہ میرے باپ نے تینوں ماڑے گھر دے اندر ویا دیتا۔ سیدہ رقیہ، سیدہ ام کلثوم، حضرت عثمان غنی دے گھر دے اندر حضرت عثمان غنی دے کول مال موجود ہے، سیدنا علی المرتضیٰ انہاں دے کول دنیا دا مال موجود نہیں۔ حضرت عثمان غنی اللہ دے راستے دے اندر سب تو زیادہ خرچ کرنے والے، مدینے دے اندر کسی چیز دی ضرورت پے سب تو پہلے سیدنا عثمان غنی اللہ دے راستے دے اندر خرچ کرنے والے، پانی دا کنواں ہوئے، مسجد نبوی دی جگہ ہوئے، جنگ دا موقع
ہوئے حضرت عثمان غنی سب تو زیادہ اللہ دے راستے دے اندر خرچ کرنے والے نے، لیکن دوسرے سیدہ فاطمہ دے خامد حضرت علی المرتضی زرا ویچ کے مہر ادا کر دینے، گھر موجود کوئی نہیں، گھر دے اندر چیز کوئی نہیں، فراوانیاں کوئی نہیں، مال کوئی نہیں، گھر دے اندر بستر موجود کوئی نہیں، کیا علیہ السلام فرما دینے ہیں میری بیٹی فاطمہ تینوں میں اپنے خاندان دے اندر سب تو بہترین نوجوان دے نال تیری شادی کیتی ہے۔ ایک طرف غربت، محبوب پیغمبر دا اے فرمانا اے فاطمہ میرے خاندان دا سب تو بہتر شخص سیدنا علی المرتضی نے، اور سیدنا علی المرتضی دی شان مقام مرتبہ اہل بیت دے اندر محبوب پیغمبر دا اپنی چادر دے اندر چھپانا، اہل بیت دے اندر اللہ دا قرآن دے اندر اعلان کرنا۔ سورۃ الاحزاب آیت نمبر 33 ہے، اللہ پاک نے اعلان فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ پاک نے سیدنا علی المرتضی دی پاکی نو قرآن دے اندر بیان فرمایا۔ سیدہ فاطمہ حضرت علی دے گھر دے اندر چکی دے نال آٹا بھی پیس دیا نے، پانی بھی لے کے آندیاں نے، لکڑیاں بال کے کھانا بھی پکاندیاں نے، جو کچھ میسر آندا ہے سیدہ فاطمہ لکڑیاں بال کے۔ اور تفسیر دے اندر یہ بات ذکر ہے سیدہ فاطمہ تو زہرا ایک بننے مقام کتنا جنت دیاں عورتاں دی سردار نے، جنت دے نوجواناں دے سردار دیاں والدہ نے، قیامت والے دن سب تو پہلے ملاقات میرے محبوب پیغمبر دے نال کرن والیاں نے، اور علی دے گھر دے اندر چولہا چلاندیاں نے، دھواں اٹھدا ہے، سیدہ فاطمہ تو زہرا دے کپڑے دھویں دے نال کالے ہو جاندے۔ آقا علیہ السلام فرماندے نے اے میری بیٹی کائنات دے اندر خاندان دے اندر سب تو بہترین بندے دے نال تیرا نکاح کیتا، پھر وقت گزردا گیا، گھر دے اندر نوک چوک لڑائی جھگڑا ہو جاندا، میرے محبوب پیغمبر گھر دے اندر جاندے سیدنا علی المرتضی اور سیدہ فاطمہ الزہرا انہاں دے درمیان صلح کرواندے، وقت گزردا گیا۔ ایک دن ابو جہل دی بیٹی نے حضرت علی نو دور سے نکاح دا پیغام بھیج دیتا۔ ابو جہل میرے محبوب پیغمبر کا سب تو بڑا دشمن، آقا علیہ السلام نو اس بات دی خبر ملی، میرے محبوب پیغمبر مسجد نبوی دے اندر آئے، منبر تے کھڑے ہو گئے، آقا علیہ السلام نے خطبہ ارشاد فرمایا، صحیح بخاری دے اندر روایت نقل ہے، آقا علیہ السلام نے فرمایا ان بنی حشام بن مغیرتا استأذنونی فی ان ينکحوا ابنتهم علی بن ابی طالب فلا اذنا ثم لا الا اذنا۔ آقا علیہ السلام فرمان دینے ابو جہل اے مغیرہ دے بیٹے تو میرے کولوں میرے بیٹے علی بن ابی طالب دے نال نکاح اپنی بیٹی دا کرنا چاہنا ہے، فلا اذنا ثم لا اذنا میں اجازت نہیں دواں گا، ثم لا اذنا میں اجازت نہیں دواں گا۔ 3 دفعہ میرے محبوب پیغمبر نے اعلان فرمایا ثم لا اذنا میں اجازت نہیں دواں گا۔ پھر آقا علیہ السلام فرمان دے ان یرید ابن ابی طالب ان یطلق ابنتے وینکح ابنتہم۔ آقا فرمان دے نے اے علی اگر تسی ابو جہل دی بیٹی دے نال نکاح کرنا چاہندے ہو، ان یطلق ابنتی میری بیٹی فاطمہ نو طلاق دے دیو۔ آقا علیہ السلام نے نکاح کیتے، عمر فاروق نے نکاح کیتے، ایک تو زیادہ سیدہ عثمان غنی نے اور دیگر صحابہ اکرام نکاح کر رہے نے، خود میرے محبوب پیغمبر دی بیٹی دی باری آئی، آقا فرماندے نے علی اگر تسی ابو جہل دی بیٹی دے نال نکاح کرنا چاہتے ہو تو میری بیٹی فاطمہ نو طلاق دے دیو۔
آقا علیہ السلام لمبی حدیث آقا فرماندے نے وَإِنِّي لَسْتُ حَرَامًا أَوْ حَلَالًا وَلَا أَحَلَّ حَرَامًا. آقا فرماندے نے دو چیزاں حلال تے حرام ایک جگہ تے کٹھیاں نہیں ہو سکدیاں. نکاح دے اندر قباحت نہیں. آقا فرماندے نے حلال اور حرام کٹھا نہیں ہو سکتا. جدوں تک فاطمہ دا نکاح علی دے نال نہیں ہویا ابو جہل نے کدی ذکر نہیں کیتا میں اپنی بیٹی دا نکاح علی دے نال کرنا ہے. جدوں فاطمہ دا نکاح ہو گیا اس وقت ابو جہل اپنی بیٹی دا نکاح علی دے نال کرنا چاہتے نے. آقا جانتے نے کہ اے آقا علیہ السلام کو تکلیف پہنچانا چاہتے نے. آقا علیہ السلام نے واضح الفاظ کے اندر اعلان فرماتا. آقا فرماندے نے وَلَٰكِنْ وَاللَّهِ إِلَّا تَجْتَمِعُ بِنْتَ رَسُولَ اللَّهِ صلی اللہ علیہ وسلم وَبِنْتُ عَدُوِّ اللَّهِ أَبَدًا. آقا فرماندے نے کدی اللہ دے نبی دی بیٹی اور اللہ دے دشمن دی بیٹی ایک گھر دے اندر کٹھا نہیں ہو سکدیاں. اور حضرت علی نے جتنی دیر سیدہ فاطمہ زندہ رہی کوئی دوسرا نکاح نہیں کیتا. سیدہ فاطمہ دے انتقال تو بعد حضرت علی المرتضیٰ نے نکاح کیتے. آقا علیہ السلام دی بیٹی دی زندگی دے اندر حضرت علی نے نکاح نہیں کیتا. حضرت علی اور حضرت فاطمہ دے اندر اللہ پاک نے جڑے انہوں بچے عطا فرمائے انہاں دی تعداد 5 نے. 3 بیٹے 2 بیٹیاں. 2 بیٹے اور 2 بیٹیاں مشہور نے. ایک حضرت حسن رضی اللہ تعالی عنہ سب تو بڑے اور حضرت حسین رضی اللہ تعالی عنہ حضرت محسن رضی اللہ تعالی عنہ. یہ 3 بیٹے نے اور حضرت محسن بچپن دے اندر انتقال کر گئے اس واسطے معروف نہیں ہوئے. اور سیدہ ام کلثوم بنت علی اور سیدہ رقیہ بنت علی یہ 2 بیٹیاں حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا دیاں نے. اور انہاں بیٹیاں دے نامہ تو پتہ چلدا ہے کہ حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا نو اپنی ہمشیرہ دے نال ام کلثوم اور رقیہ دے نال کتنی محبت ہوئے گی. اپنیاں دونوں بیٹیاں دا نام اپنیاں دونوں ہمشیرہ دے نام دے اوتے دونوں دا نام رکھ دیتا. آقا علیہ السلام دیاں بیٹیاں کائنات دے اندر سب تو بہترین خاتوناں دے اندروں اور سیدہ فاطمہ تو زہرا دے فضل و کمالات آپ دی حکمت حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا انہاں دے کولو 81 احادیث موجود نے جہڑیاں حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا نے ذکر فرمائیاں میرے محبوب پیغمبر دے کولو. اور آقا علیہ السلام فرما دینے کفاک من نساء العالمین مریم ابنت عمران وخدیجہ ابن خویلد وفاطمہ ابن محمد آسیہ امرات فرعون. آقا علیہ السلام فرما دینے 4 عورتاں کائنات دے اندر بہترین عورتاں نے. بہترین عورتاں 4 جنہ دے اندروں پہلا نمبر حضرت مریم علیہ السلام جہاں حضرت عیسیٰ دی والدہ نے جنہوں اللہ پاک نے بغیر خامد تو بیٹا عطا فرمایا. اللہ نے قرآن کے اندر اعلان فرمایا ان اللہ استفاکی و طہرکی و نساء العالمین. جس وقت سیدہ مریم علیہ السلام دے کول اللہ دا حکم آیا اللہ دا فرشتہ خوشخبری لے کے آیا کہ اللہ پاک تانوں بیٹا عطا فرمان والیاں نے تے حضرت مریم فرمان لگیاں مینوں تے کسے بشر نے چھویا تک نہیں. اے دنیا دا اللہ پاک نے اصول بنایا ہے میاں بیوی دے ملاپ تو بغیر بچہ پیدا نہیں ہوندا. کہ اللہ پاک نے قرآن پاک دے اندر سیدہ مریم دی صفائی نو پاکیزگی نو بیان فرمایا ان اللہ استفاکی و طہرکی و نساء العالمین. اللہ پاک فرماندے نے مریم اللہ پاک نے کائنات دے اندر جتنیاں بھی عورتاں موجود نے انہاں ساریاں عورتاں دے اندروں تہاڈا انتخاب کیتا. انہاں ساریاں عورتاں دے اندروں تہاڈی پاکی نو اللہ نے قرآن دے اندر بیان فرمایا.
سیرت دے اعتبار نال عمل دے اعتبار دے نال اللہ پاک نے سیدہ مریم نو کائنات دیاں خاتوناں دے اندروں سب تو بہترین خاتون ذکر فرمایا، اور دوسرے نمبر تے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے وخدیجہ بنت خویلد، اور دوسرے نمبر تے میری پہلی بیوی آقا فرماندے نے حضرت خدیجہ الکبریٰ کائنات دیاں بہترین خاتوناں دے اندروں ہے۔ تیسرے نمبر تے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا وفاطمہ بنت محمد، تیسرے نمبر تے میری بیٹی فاطمہ ہے، اور چوتھے نمبر تے آسیہ امرأۃ فرعون، جڑی فرعون دی بیوی آسیہ ہے جن نے اللہ دی توحید دی خاطر اپنی جان دا نذرانہ پیش کر دیتا۔ یہ چار عورتاں کائنات دے اندر بہترین نے۔ آقا علیہ الصلوۃ والسلام دی پیاری لخت جگر سیدہ فاطمہ الزہرا چکی پیسدیاں آٹا پیسدیاں حضرت فاطمہ دے ہتھاں تے چھالے پے جاندے نے، مشکیزہ اٹھا کے کمر دے اندر درد شروع ہو جاندی ہے، کپڑے تویں دے نال سیاہ ہو جاندے نے۔ آقا علیہ الصلوۃ والسلام دے در تے سیدہ فاطمہ الزہرا آئیاں، آقا علیہ الصلوۃ والسلام دے نال ملاقات نہ ہوئی، گھر دے اندر سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا ملیاں، فرمان لگیاں والدہ عائشہ آقا علیہ الصلوۃ والسلام آئے، انہاں نو دسیو کہ فاطمہ آئیاں سل اور اپنے ہتھاں دے چھالے دکھا کے گئیاں نے، کمر دے اندر درد دی شکایت کر کے گئیاں نے، تویں دے نال کپڑے سیاہ ہوئے دکھا کے گئیاں نے۔ آقا علیہ الصلوۃ والسلام کر دے اندر میرا پیغام دے دیا جے کہ فاطمہ تاڈے کولوں ایک غلام چاندی ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام شام دے وقت کر دے اندر آندے نے، سیدہ عائشہ دے کولوں پیغام ملیا، آقا علیہ الصلوۃ والسلام فوراً اٹھ دے تے علی دے کر دے اندر آ جاندے نے۔ صحیح بخاری دے اندر روایت نقل ہے، حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ اس حدیث نو بیان فرماندے نے، قال اشتقت فاطمہ الی النبی صلی اللہ علیہ وسلم ما کی فی یدہا من الرحا، اور حضرت علی فرمان دینے فاطمہ آقا علیہ الصلوۃ والسلام دے کول شکایت لے کے گئیاں، ما تلقا فی یدہا من الرحا، چکی چلا کے ہتھاں دے اندر چھالے پے گئے نے۔ آقا علیہ الصلوۃ والسلام دے کولو غلام دے متعلق سوال کر دیا گئیاں۔ میرے محبوب پیغمبر رات دا وقت گھروں نکلے، سیدہ فاطمہ دے گھر دے اندر آئے، حضرت فاطمہ فرماندیاں نے گھر دے اندر اسی سون واسطے بستر تے لیٹ چکے ہیں، ایک بستر تے سیدہ فاطمہ الزہرا آرام کر رہی ہیں، دوسرے بستر تے سیدنا علی المرتضی آرام فرما رہے ہیں۔ آقا علیہ الصلوۃ والسلام گھر دے اندر آئے، حضرت فاطمہ اٹھن لگیاں، آقا فرماندے نے اپنے بستر دے اندر لیٹے رہو۔ آقا علیہ الصلوۃ والسلام حضرت فاطمہ حضرت علی دے قدماں دی طرف لیٹ گئے، اپنے پاؤں انہاں دے لحاف رضائی دے اندر سیدہ فاطمہ دے بستر دے اندر کر لے۔ حضرت فاطمہ الزہرا فرماندیاں نے حتی وجدت بردت قدمی علی صدری، آقا علیہ الصلوۃ والسلام نے اپنے قدم مبارک میرے سینے دی طرف کیتے، آقا حضرت فاطمہ فرماندیاں نے سردی دی وجہ تو میرے محبوب پیغمبر دے پاؤں مبارک ٹھنڈے نے، بردی قدمی علی صدر، آقا دے ٹھنڈے پاؤں میرے سینے تے محسوس ہوئے۔ پھر آقا علیہ الصلوۃ والسلام فرمان لگے الا ادلکما علی خیر مما سألتموها اذا اتخذتما فسبحا، آقا علیہ الصلوۃ والسلام فرمان لگے اے میری پیاری بیٹی فاطمہ، جیڑا تم میرے کو سوال لے کے آئی ہیں، میرے کو غلام دی فریاد لے کے آئی ہیں، اے فاطمہ اے تو بہتر عمل نہ دس دیا۔ حضرت فاطمہ فرماندیاں نے اللہ دے پیغمبر جی کیوں نہیں ضرور دس دیو۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے فسبحا ثلاثا وثلاثین، فسبحا ثلاثا وثلاثین واحمد ثلاثا وثلاثین وکبر اربع وثلاثین۔ آقا فرماندے نے رات نو سون لگے اپنے بستر تے 33 دفعہ سبحان
سبحان اللہ پڑھ لیا کرو، 33 دفعہ الحمدللہ پڑھ لیا کرو، وکبر 34 34 مرتبہ اللہ اکبر پڑھ لیا کرو، فَهُوَ خَيْرٌ لَكُمَا مِنْ خَادِمٍ ایک تسبیح کرنا، 33 دفعہ رات کو بستر تے لیٹ کے سبحان اللہ کہنا، 33 دفعہ الحمدللہ کہنا، 34 مرتبہ اللہ اکبر کہنا۔ آقا فرماندے نے فَهُوَ خَيْرٌ لَكُمَا مِنْ خَادِمٍ ایک خادم نالوں زیادہ بہتر ہے جیڑا بندہ رات نو سون لگیا اس تسبیح نو تسبیح فاطمہ بھی کیا جاندا ہے، جیڑا بندہ جسم دے اندر جتنی مرضی تھکاوٹ ہوئے، سارا دن دی محنت مزدوری اور مشقت دے نال تھکیا ہوئے، رات نو جس وقت اپنے بستر تے لیٹے 33 مرتبہ سبحان اللہ کہے، 33 مرتبہ الحمدللہ پڑھے، 34 مرتبہ اللہ اکبر پڑھے، ایک تے اللہ پاک سکون دی نیند عطا فرما دیندے نے، اور دوسرے نمبر تے اللہ پاک سارے دن دی تھکاوٹ نو اتار دیندے نے۔ اس تسبیح نو تسبیح فاطمہ کیا جاندا ہے، اور حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا انہاں دی 29 سال دی عمر دے اندر انتقال ہو گیا۔ آقا علیہ الصلوۃ والسلام دے کول آئیاں، میرے محبوب پیغمبر دے آخری وقت آخری ایام چل رہے نے، حضرت فاطمہ حضرت عائشہ دے گھر دے اندر آئیاں، حضرت عائشہ دے حجرے دے اندر آئیاں، میرے محبوب پیغمبر نے اپنا سر مبارک سیدہ عائشہ دی گود دے اندر رکھا ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے سیدہ فاطمہ نو قریب بلایا، سیدہ فاطمہ دے کان دے اندر سرگوشی کی تے سیدہ فاطمہ رون لگ گئیاں، پھر آقا علیہ السلام نے سیدہ فاطمہ نو بلایا، سیدہ فاطمہ دے کان دے اندر سرگوشی کی تے سیدہ فاطمہ مسکران لگ پئیاں۔ پچھلے جمعے دے اندر بھی اس حدیث کو ذکر فرمایا سی، 2 احادیث موجود نے، ایک تے پہلی مرتبہ محبوب پیغمبر نے فرمایا کہ میری موت دا وقت آ گیا، سیدہ فاطمہ رو پئیاں، دوسری سرگوشی ایک اللہ دے محبوب پیغمبر نے فرمایا آ فاطمہ سیدۃ النساء اہل الجنہ کہ اے فاطمہ اللہ نے تینوں جنت دی عورتاں دا سردار بنا دیتا۔ اور دوسری آج جڑی حدیث بیان کر رہے ہیں، آقا علیہ السلام نے پہلے سرگوشی فرمائی، آقا فرماندے نے اے فاطمہ بیٹے صبر اور تحمل دے نال میرے جان دا وقت آ گیا۔ سیدہ فاطمہ زارو قطار رون لگیاں، حضرت فاطمہ نو دوبارہ حکم دیتا میرے محبوب پیغمبر نے، گھر دے اندر سرگوشی کی تے آقا فرماندے نے اے فاطمہ میرے انتقال تو بعد میرے خاندان دے اندروں سب تو پہلے تیری میرے نال ملاقات ہوئے گی، سب تو پہلے ملاقات ہوئے گی۔ حضرت فاطمہ مسکرا پئیاں، اور میرے محبوب پیغمبر دے وصال تو 2 ماہ بعد سیدہ فاطمہ تو زہرا اس دنیا تو چل بسیاں۔ میرے محبوب پیغمبر دے انتقال تو بعد حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا پہلے بھی نہیں سی مسکرانیاں، لیکن انہاں 2 مہینیاں دے اندر سیدہ فاطمہ تو زہرا نے مسکرا کے نہیں دیکھیا۔ موت دا وقت آ گیا، انتقال کر گئیاں، غسل دیتا، حضرت علی المرتضیٰ نے خود کفن پہنایا، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے نماز جنازہ پڑھایا، اور 29 سال دی عمر دے اندر اس دنیا تو رخصت ہو گئی۔ سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ۔ ایک آخری حدیث بیان کر کے اپنے بات کو ختم کریں گے۔ آقا علیہ الصلوۃ والسلام خود بھی نہیں سن چاہتے کہ سیدہ فاطمہ زندگی دے اندر کوئی ازائش والی خوبصورتی والی چیز اپنائے، کیونکہ ایک دفعہ حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ نے سیدہ فاطمہ واسطے سونے دا ہار بنایا۔ آقا علیہ الصلوۃ والسلام نے دیکھا، فرمان لگے اے فاطمہ ہار کتوں آیا؟ سیدہ فاطمہ فرمان لگیاں میرے خامد علی نے میں نے تحفے دے اندر دیتا۔ آقا فرمان لگے نے اے فاطمہ کیا تو چاہنی ہے کہ دنیا دی آگ اپنے گلے دے اندر ڈالے؟ حضرت فاطمہ نے فوراً ہار اتار کے علی نو واپس کر دیتا۔ ایک دفعہ میرے محبوب پیغمبر جنگ تو واپس آئے، خوشی دا موقع فتح ملی، آقا علیہ الصلوۃ والسلام آپ دا عمل سی سب تو پہلے فاطمہ دے گھر دے اندر آندے، حضرت فاطمہ دے گھر دے باہر نیا پردہ لٹکیا دیکھیا، خوشی دے علامت عرب دے اندر سمجھی جاندی سی، جس گھر تے جس طرح اسی اج کل اپنی شادیاں دے موقعوں تے لائٹاں لگا لینے پتہ لگ جاندا بھی شادی والا گھر ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فاطمہ دے گھر تے
پردہ دیکھیا نیا، ایک خوشی دی علامت سی۔ حضرت حسن و حسنین دے ہتھاں دے اندر کنگن دیکھے خوشی دے نال، تے آقا علیہ الصلوۃ والسلام ملیوں بغیر مسجد نبوی دے اندر چلے گئے۔ فاطمہ تو زہرا نے پردہ پھاڑ دیتا، بچیاں دے ہتھاں دے اندر کنگن اتار دیتے۔ حضرت حسن حسین روندے ہوئے میرے محبوب پیغمبر دی خدمت دے اندر حاضر ہوئے۔ آقا فرمان لگے، اے میرے بیٹیو، دنیا دی آزائش نہیں چاہی دی، اللہ پاک نے تانوں جنت دے نوجواناں دا سردار بنایا۔ الدنیا سجن المومن، جس بندے نے ایمان والا ہے او دے واسطے دنیا قید خانہ، جڑا بندہ دین تو دور ہے او دے واسطے دنیا راحت کا سبب ہے۔ اللہ پاک نے کتنی مرتبہ دنیا دے متعلق فرمایا کہ انما الحیات الدنیا لعب و لہو، یہ دنیا کھیل تماشا ہے، یہ دی کوئی اہمیت نہیں۔ اور محبوب پیغمبر نے کبھی بھی نہیں چاہیا، نہیں تو کس باپ کا دل کرتا ہے کہ بیٹی گھر آئے سوال کرے اور باپ خالی موڑ دے۔ میرے محبوب پیغمبر نے سیدہ فاطمہ الزہرا نو جڑا نسخہ دسیا، جڑا کلمہ دسیا، قیامت دیاں دیواراں تک لوگ اس سے عمل کرتے رہنا۔ میرے محبوب پیغمبر دی ازواج مطہرات دی سیرت نو ذکر کرنا، میرے محبوب پیغمبر دیاں بیٹیاں دی سیرت نو ذکر کرنا، اس دا مقصد یہ ہے کہ سارے گھراں دے اندر میرے محبوب پیغمبر دیاں بیویاں، ایمان والیاں عورتاں، امہات المومنین، میرے محبوب پیغمبر دیاں بیٹیاں جیسا کردار سارے گھراں دے اندر اپنایا جائے۔ دعا ہے اللہ رب العالمین عمل کی توفیق عطا فرمائے۔ واقول قولی ھذا استغفر اللہ لی ولکم۔